ملچان آلیو اوانا چرنے آلیو میرے پاک نبی دے غلامو زہرا پاک نو میرے پاک نبی فرمایا دیئے لیا میں بھی روٹی لا دیواں میرے پاک نبی نے پیڑا لیا ہے پیڑا لے کے میرے پاک نبی روٹی بنائی توجہ بڑی توجہ نال ماڈرن ساؤنڈ آلیا بھلا ہوئی راتی اکاڑے ساں کوئی چس نہیں بڑی گھنٹہ سوا تقریر کیتی ہے مسا مر کے سوا گھنٹہ پورا کیتا ہے آج چس آ گئی کلیجہ ٹھر گیا ماڈرن ساؤنڈ آلیا آج پڑھایا ہے بڑی محبت ہے تو انہوں اللہ پاک ہور عزتاں دے وے آ توجہ کر میرا ویر جملے سماعت کرنا لے میرے پاک نبی روٹی چلائی تدور دے اندر بھائی جان بڑے توجہ تواڈے تجسس دے نال میرے وال ویکھ کے جملے سننا ہر بچہ ہر وڈا بڑی توجہ دا طالب ہو کے بات سنے کسے تے طنز نہیں کرنا کسے دا دل نہیں دکھانا میرے ویر محمد رزاق تے بوٹے دے اقبال دے مہمان بن کے آئے ہو نبی دے غلام بن کے آئے ہو میں کسے دا دل توڑ کے ٹر جاواں ایک گھنٹہ میں تواڈے کولا مینوں بندہ کنے آکھنا ہے لوکی آکھن گے مولوی آیا لڑا کے ٹر گیا ہے میں درس محبت دیون آیا وا اللہ کرے اس درس دا تانوں پتہ لگ جائے تے اس مسئلے دا تانوں سمجھ آ جائے پھر پتہ لگ جائے گا علامہ صاحب میرے پاک نبی نے روٹی بنائی ہے خود ہتھی تندور چلائی ہے حضور اگے چلے گئے تھوڑی دیر تو بعد میرا کملی والا آیا ہے فرمایا بیٹی آج بڑی دیر ہو گئی تندور تے کھڑی ہیں جے روٹیاں نہیں پکیاں عرض کیتی بابا باقی پک گئیاں نے جڑی تساں لائی ہے اجے تک نہیں پکی مل چال چوڑا لیو میرے پاک نبی فرمایا دیئے ارایا جا اس روٹی نہیں پکنا بابا کیوں فرمایا دیئے نو تیرے محمد دیاں تلیاں لگ گئیاں لے جس آٹے نو جس کپڑے نو محمد دیاں تلیاں لگ جان او دیتے آگ اثر نہیں کر دی مل چانا لیو پھر ایمانداری نال دسو ایمانداری نال میرے جملے دا وزن کریو جڑے آٹے نو محمد دیاں تلیاں لگ جان او دیتے کاری صاحب حافظ صاحب آگ اثر نہیں کر دی تے جس صدیق نے محمد نو موڑیا تو جس صدیق اکبر نے کملی والے نو موڑیا تے چایا ایمانداری نال دس ہر شیعہ اپنے گریبان جھانک کے ویکھے او جیڑا نبوت دا بھار چاہ کے ٹرے جیڑا کملی والے نو چاہ کے ٹرے او جیڑا میرے پاک نبی دا اج بازو بنے جنوں میرا نبی فرماوے لوگو دنیا دے